سيدا غلام منا ملك الشام غادنا ديامتا تواڈے کی اپیل کرن لگا جڑا مجلس مکھ جاوے مجلس مکھے اختتام ہوئے ماتمی دا دار اپنے اپنے گھراں نوں ٹر جاوے تساں گھر نہیں جانا تساں سب ماتم تے کھڑنا گل وچ نیا دا پٹکا پا کے آکھنا ماں ودھیا صبح تو لے شام تائیں میری مہمان ہے صدقے ہوا صدقے ہوا بھائی صدقے ہوا میں لو کرا مالیا صبح لے کے شام تائیں میری مہمان ہے تواڈے ماتمیاں دے رہ تواڈے داداراں دے رہ تواڈے پتراں دے مکھانیاں دے رہ ماما دیا منت پیا کردا کوئی غلطی ہوئی ہوئے پتر دا مکانی سمجھ کے معاف کر بسم اللہ بسم اللہ اکا باندھ واجب الاحترام انتظار میں ہاتھ ناپ کے زخمی بھر جائیں دے تھئی داخل سے بچا لے او ہر رنگ دے دکھ نے آن کی تے میری سین دا سکے بھلا ہوئے سین راضی ہوئے سین راضی ہوئے سین راضی ہوئے میں بند دیا سترہ چ دسن لگا اے شام کدوں پاک ہوئی ہے جویں بزرگ ذاکر پڑھتے ہیں ہر رنگ دے دکھ میں آن کی تے میری سین دا عشق بسم اللہ کرم سین راضی ہو گئے تھکنا نہیں او جتھوں لنگ دی آئی تھی ویندا لنگ ہر او میں صدقے ہوں ہر دلال اے میری سین شام نو او ہائے غصہ Yeah.